دا واسطہ ہے دارو تو بچے روے آئے محرم شریف شراب بڑی عام ہو جاندی ہے خدا دا واسطہ ہے جے حسین دے نوکر اللہ دا واسطہ ہے شراب دے نیڑے نہ جوے آئے شراب میرے حسین دا علی اصغر مرا چھڑیا ہے اس شراب نے علی اکبر دی لاش تے گھوڑے دوڑا چھڑے لے اس شراب نے علی دا وسطہ گھر اجاڑ چھڑیا ہے خدا دا واسطہ ہے حسین ادوں بھی قرآن دے نالا قرآن حسین دے نالا حسین ادوں بھی نماز نالا نماز حسین دے نالا یزیدی ٹولے شراباں پیندے رہے حسین دے خیمے وچ قرآن پڑھیندا رہیا ہے اللہ دا واسطہ حسین نو با وضو بنیا ہے جدوں بھی حسین حسین کرو با وضو ہو کے میرے حسین دا نال ویا ہے سنیو اللہ دی قسم منبر پاک رسول دے تے بیٹھا ہویا وہ سنی قتل حسین وچ نہ ملوث نے نہ ہے نے نہ ہے سا اج بھی اسی حسین دے نوکراں اج بھی آنے پیر علی دے پتراں دے جڑے کربلا چ خون دے قطرے ڈگے نے اسی ایک ایک قطرے تے آنسو بہا رہے ہاں جنہ حسین نال زیادتی کیتی ہے خدا انہاں دا بیڑا غرق کرے جنہ حسین نال وفا کیتی ہے خدا انہاں دے بچڑے تے گھر بھی آباد رکھے میرے بچے اپنے دلاں وچ میرے مولا حسین نو وسا کے رکھنا ہے کسے دھی بہن نو محرم وچ کلیاں باہر نہیں جا دینا میرے مولا حسین حکم دیتا ہے پردے والیاں دھیاں میری ماں زہرا دی چادر دے سائے تھلے ہون گیا وہ زہرا ساری زندگی پیر باہر نہیں پایا وہ سارے لوگ کی بیان کر دینے زہرا دا دوپٹہ تھوڑا جہا اکوال ننگا ہویا ہے سورج حیا دے مارے نہیں چڑھیا اور میرا ویر ذرا غور تے کر اس حسین دی ماں زہرا دا سورج حیا پیا کر دے تے بے ایمانہ اور بے وقوفہ چبڑ دیے چبڑے تو کی بیانہ زہرا دی دھیاں دے دوپٹے بے ایمانہ چھک لے زہرا دی دھیاں دے دوپٹے چھکی گئے نادا اللہ دی قسم غیرت گوارا نہیں کر دی علی دیاں دھیاں نبی دا خون ہوئے تے کوئی بے ایمان دوپٹہ چھکیا رب کعبہ دی قسم جنہ دوپٹے وانساں تے ٹنگ کے دسیا آ زینب دا دوپٹہ ہے آ سکینہ دا دوپٹہ ہے اور رب کعبہ دی قسم دل بھی اجازت نہیں دیندا تیری میری دھی دے کپڑے کوئی بازار تے چھوٹی تے لے کے ٹنگ کے جاوے تو غیرت نال ڈب مرنا ہے نبی دیاں دھیاں نبی دیاں دوتریاں انہاں دے دوپٹے وانساں تے ٹنگ کے تو آنا آ زینب دی کپڑے نے آ فلانی دے دھیاں دے سر دوپٹے نے آ سکینہ دے دوپٹے نے نا ساڈا ایمان کوئی بے ایمان حسین دی دھی دے نیڑے ہاتھ کردا کوئی علی دی دھی زہرا دی دھی دے ہاتھ دے نیڑے اے سر دے نیڑے ہاتھ کردا رب کعبہ دی قیامت اللہ دی قسم قیامت برپا ہو جاندی زمین پھٹ جاندی اوے تے ایک صبر دا امتحان آئی مولا نبی ویران پیا کردا اللہم آتل حسین صبر و اجرا زہرا بھی دعا پہ کر دی اللہم آتل حسین صبر و اجرا اللہ سونے میرے حسین نو صبر بھی دے تے اجر بھی دے اپنی دھیاں نو باہر نہیں جان دینا بالکل جے دھی کسے دی دے کول پتر کوئی نہیں کسے دی لات ڈنگی کسے دی ماں ڈنگی ہے کوئی آندھی ہے میرے کو دھی کوئی نہیں پتر کوئی نہیں تو میں باہر جاؤں گا میں فلانی مجلس سے جاؤں گا فلانی محفل جاؤں گا کوئی سنیا دی دھی بھی محفل چل کے جاوے تے اپنے پھرا دے نال پسے پردہ آ کے بہ جائے اپنے باپ نال آوے یا محرم دے نال آوے آ کے پسے پردہ میرے حسین دا ذکر سنے میرے لاجپال نبی دا ذکر سنے کوئی سنی اپنی دھیاں بہناں نو بازار وچ نہ نکلن دے کلی عورت حج تے نہیں جا سکدی کئیاں اپنی ماواں نو درباراں تے ٹور چھڑیا کئیاں بہناں نو درباراں تے ٹور چھڑیا کوئی سخی سلطان باؤ تے جاوے تے کوئی ثواب نہیں کلی عورت جاوے بلکہ پھرا بھی مجرم ہے خامد بھی مجرم ہے ماں بھی مجرم ہے پیو بھی مجرم ہے پھرا بھی مجرم ہے اگر جانا ہی ہے ابل تے ضرورت کوئی نہیں دربار والا نہیں رنج ہو جاندا اللہ دا واسطہ ہے درباراں تے دھیاں بہناں نو نہ کھلیا کرو خدا ناراض ہو جاسی میرے مصطفیٰ ناراض ہو جاسا او کلی عورت حج تے نہیں جا سکدی تا تالی جویری
बीवी ते किवें जा सकदी है, बीबी पाक दामन ते कल्ली औरत किवें जा सकदी है। तेरियां धीआं भैणां सड़कां ते टुरदियां होइयां अच्छियां नहीं लगदियां मुसलमान है। अल्लाह दा ऐलान है या अय्युहन नबी कुल अज़वाजिका व बनातिका व निसाइल मुमिनीन युदनीना अलैहिन्ना मिन जलाबिबिहिन्ना। ऐ सोने नबी गैब दी खबरां देवन वाले ऐलान कर दे इन्हां ईमान वाली औरतां नूं दस दे किन्हां नूं फरमाया कुल अज़वाजिका अपनी सारियां बीवियां नूं व बनातिका अपनी सारियां बेटियां नूं। बेटी एक नहीं है नबी दियां धीआं चार ने। साडा ईमान है अली एक बारी दूल्हा बन के नबी दे घर गया है, उस्मान गनी दो बारी दूल्हा बन के नबी दे घर गया है। और हजरत उमर ते अबू बकर दा वेड़ा है, नबी दे घर अली ते उस्मान दूल्हा बन के गए हैं। उमर ते अबू बकर दा वेड़ा होवे जिथे नबियां दा सुल्तान खुद दूल्हा बन के गया है। साडा ते गिलान है नबी का घराना बड़ी शान वाला। तेनों मैं घराना समझावा हुजूर दा केड़ा, जरा प्यार नाल मोहब्बत नाल मिल के पढ़ लेना। नबी का घराना बड़ी शान वाला है ये आस्ताना बड़ी शान वाला। खुदा की कसम खा के मैं क्या कहता हूँ यारो, है ज़ैनब का नाना बड़ी शान वाला, है ज़ैनब का बाबा बड़ी शान वाला। वो मेरा वीर जरा गौर कर, मैं जेड़े जुमले दसन लगा वा। जिस ज़हरा दे नाने दे तुसी उमती हो, मैं उमती हाँ। जिस मुहम्मद मुस्तफा दी तेरी मेरी बेटी उमती है, जिदे तुसी मैं उमती हाँ। वो ज़हरा भी साल तो पहले भाईजान बड़े जुमले दिल दी तख्ती ते लिखण वाले ने। दिल टुकड़े होया पिया, तेरियां मेरियां धीआं बाजारां में जा रही ने। कोई किसी फिरा नूं पता नहीं मेरी बहन किथे वे, प्यो नूं पता नहीं मेरी धी किथे वे। कोई सनद लिख के नहीं दे के गई। ओ मैं जानना वा मेरे सामने हर हिस्ट्री पई हुई है, सानू कोल बड़े बड़े सबूत मौजूद ने। बस मैं हर सुन्नी बच्चे नूं एलानिया कह रहा वा, ओ जे धी दे कोल पुत्तर कोई नहीं, पहली मुहर्रम तो लैके 10 मुहर्रम दी डीगर तक मेरी बेटी मेरी धी एक कुरान पूरा पढ़े। डीगर वेले 10 मुहर्रम में मेरे मौला हुसैन दी नियाज पका के गरीबां में वंडे, बाहर नियाज बाजार चले जाके बन गए। और मन्नत कुरान दी मन ला, मेरा हुसैन जाने ते मेरी धी दी झोली जाने। मेरा हुसैन बड़ा लाजपाल लाजपाल, परीता तोड़ देनी जिंदी बां फड़ लैन छोड़ दे नहीं है, लगियां तोड़ निभा देंदे रावां विच कदी किसे नूं छोड़ दे नहीं। आ मदनी बेटा लाइट चला ला, छोटी लाइट चला लो ताकि कुछ असरा हो जाए। आगे लोग बड़े गल्लां फिर करते हैं, कारी साहब तुहाडी वीडियो साफ नहीं है। यूके जी यूरोप में बहुत ज्यादा, एशिया च बच्चे मैनूं तकरीरां सुणदे ने, पाकिस्तान 80% लोग मेरियां तकरीरां सुणदे ने। भला होवे बच्चियां दा जिहड़े मैसेज अगे पहुंचा रहे हैं। और अल्लाह जानदा कारी वहीद सलीकी दी तकरीर सुन के इंशाअल्लाह क़यामत वाले दिन लजपाल नबी भी सीने जरूर लाएगा, सदीकी अकबर भी प्यार करेगा, हैदर करार दी जोड़ी भी प्यार करेगी। कारी वहीद सदीकी मेर अली शाह दा नौकर है, मेरा दादा मुर्शद पीर सियाल दा लाड़ा है। आ पता मैं गल विच पा के रखना बड़ा सुकून आंदा है। पीर सियाल लजपाल दा नौकर होण ते भी फखर है, मेर अली शाह दा फखर है। वो मैं अल्लाह दे वलियां दा नौकर हां, जेड़ा किसे चंगे बाबे दा नौकर होवे वो ना टुल्लण देंदा है ना डुब्बण देंदा है। असीं इंशाअल्लाह चंगियां दे लड़ लगे होए इत्थे भी इंशाअल्लाह साडे बेड़े पार ने। क़यामत वाले दिन भी कबर च भी हजूर आउणगे ते असीं कमली वाले दा मुखड़ा वेखांगे। मेरे पीरे बाऊ आरफा सुल्तान ज़ुबदातुल वासिलीन ने बड़ी सोहनी गल कीती। आप फरमांदे ने तस्बीह फिरी हो पर दिल ना फिरे की लेना तस्बीह फड़ के हो इल्म पढ़िया पर अदब न सिखिया की लेना इल्म नो पढ़ के हो। एक बंदा
پورے 11 مہینے تیاری کردا رہندا ہے اس گل دا علم پڑدا کہ میں ابو بکر نو تھلے لیا کے پیش کرنا ہے میں ابو بکر تے عمر نو غلط بیان کرنا ہے میں انہاں نو ثابت کرنا ہے کہ غلط نے ایک پاسے میرے ورگا فقیر ساری ساری رات اللہ دے قرآن چ عمر دیاں شاناں تلاش کردا ہے محمد دے یاراں دیاں تعریفاں بیان کردا ہے ایمانداری نال دس او مینوں بندے آکھیا قاری صاحب ایران دا بابا آیا لاہور او دے کول میاں میر نے پوچھیا حسین دی شان کی ہے اس دسیا بھائی امام حسین دا جتھے روضہ ہے اوتھے روضے دے 40 میل کسے گناہگار دی قبر بن ونجے او دا بیڑا پار ہو جاندا سنیو ساڈا ایمان ہے شاید او میں کیا ایمانداری نال دس پھر بابے کی جواب دیتا او دا کیا مور ایک واری اونے اے سنیا دوجی واری بھی او دے کولوں اے سنیا ایران دے ذاکر کولوں ترے واری اے سنیا جتھے مولا حسین دی قبر ہے اوتھے 40 میل دور دور تک جی دی قبر مسلمان دی بن جاوے مولا حسین دی مٹی دا کمال ہے کہ او دے بخشش ہو جاندی ہے میں کیا جلیا بابے میر جواب کیڑا دیتا ہے حضرت میاں میر وہ لاہور دی نگری تے سمن والا سید زادہ اس ایران دے ذاکر نو آندا بابا اقتداس 40 میلاں وچ دوترا بخشا سکدا ہے تے نانے دے کول جوڑی ستی پئی ہے انہاں دا کی شان ہوئے گا اینا مجمع بیٹھا آیا میں نو کوئی اٹھ کے دسے پیر سیال لجپال دے نوکر ہو تسی کدی پیر سیال لجپال کسے صحابی دی گستاخی کی تھی ہوئے میں تیرے نالا میں تیرے پیر دے نالا اگر پیر میں علی شاہ ساری زندگی کسے صحابی رسول نو برا کیا ہوئے میں تیرے نالا اگر سلطان باؤ نے کسے صحابی رسول دی توہین کی تھی تو میں بھی تیرے نالا وہ ساٹے بابیوں نے جنہ در والے ادا بھی حیا کیتا ہے گھر والے ادا بھی حیا کیتا ہے جنہ قرآن پڑھ کے نبی دیاں یارہ دیاں شانہ پڑھیاں تے سنیاں لے انہاں نو مصطفیٰ بھی نظر آیا ہے نبی دے یار بھی نظر آ گئے جڑے گاموں تاجو پھتو صرف کتاباں کو سہارا لے آئے جہے گاموں لکھی تے تاجو پڑھ چھڑی پھتو لکھی تے تاجو پڑھ چھڑی اساں وہ نہیں اساں وہ پڑھی آئے جڑا قرآن حسین پڑھی آئے میرے دی نوک تے جنہ اس قرآن نو بھی اصل نہیں منیا شاءاللہ کا جنہ اس قرآن نو بھی اصل نہیں منیا انہا کیا ہے قرآن اصل نہیں ماذ اللہ انہا لکھا اصول کافی لکھیا ہویا ہے عبداللہ بن یعقوب کلیمی نے ایک کتاب اچ لکھیا ہے کہ جڑا مسلمان دیاں مسیطاں قرآن ہے اصل نہیں ہے جے اصل نہیں ایمانداری نال 10-11 سالاں دا بچہ کیویں مصلی تے کھلو کے زبانی سنا 10-11 سال دا بچہ انہوں کو زبانی مسلح تے کھڑے آکے سنا رہا ہے جھوٹ ہوندا جھوٹی کوئی گل ہوندی ہے دے وچ کوئی نقص ہوندا اللہ قرآن چلال نہ کردا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین بڑے مولوی ٹپے کھڑے ہیں بھائی کوئی گل لب جاویں دا معنی کی ہے اعلی حضرت نے کوئی گل کی تھی الف لام میم حامیم عین سین قاف یا یاسین قاف اے حروف مقطعات نے اللہ جان دا یا معنی خدا جان دا ہے یا مصطفیٰ جان دا اللہ 14ویں پارے چلان کر دے آنکھ چار پہلے پارے چلانے ذالک الکتاب اللہ فرمایا یہ وہ کتاب ہے جس میں کوئی شک نہیں تو پھتو پوڑا پیاندہ اصل قرآن نہیں گامو مسلی پیاندہ اصل قرآن نہیں
چپ میں کیا مسلی دیا مسلیہ جی اصل قرآن نہیں ہے چبڑ دیے چبڑے پھر اللہ 14ویں پارے چلان کیوں کیتا اِلَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ فرمایا بے شک ہم نے اس کو نازل کیا ہے اللہ فرمایا ہم ہی اس کی حفاظت کے نگہبان ہیں جڑی شاید اللہ حفاظت کرے ان دے نیڑے کوئی شے نہیں جا سکتی او مچھراں کو فرعون نو مرا سکدا ہے 800 سال حکومت کیتی نمرود نے فرعون نے 400 سال ہو جی تے انہیں حکومتاں کیتیاں کرسی تے بیٹھ کے گیٹ چ جڑا وڑدا تے جدوں بابا موسیٰ علیہ السلام آوندا گیٹ آپ ہی پیچھے ہٹ جاندا دا کہ نبی نو جھکن دینا ہے تے صرف رب اگے جھکن دینا ہے خدا تے رکھنا ہے اور فرمایا موسیٰ ویکھی میں انہاں دی ہن جنگ کیویں دی کرانی مچھراں نال جنگ کرا چھڈی نمرود نے بھی جناب آکھیا تیرا لشکر ابراہیم کتھے فرمایا ہنے آ جاندا مچھراں نو گل کے فرمایا ہن لڑو کوئی ایدو پوں پوں کردا ٹر گیا کوئی پوں پوں کردا ٹر گیا کوئی کان وچ کوئی نک وچ ملدے ہی رہ گئے فرمایا مچھراں کولوں بھی ابر آ جاندا ہی مچھراں کولوں بھی باداں نو مرا جاندا ہی پھر 400 سال تک نمرود فرعون دے او کان دے اندر مچھر وڑ گیا نک دے ذریعے وڑ گیا جڑے اگے آ کے ہاتھ بن کے کھلوندے مڑ سائیاں نو آڈر ہو گیا جُتی چالو تے چوری انہاں دے سر وچ مرماندے رہو جڑا سلام کرن آوے اونوں پھر اجازت تے آئی ہن جُتی لے اللہ تے سر وچ کھڑکیندا رہو جنی جہر سر وچ پوندی رہندی آئی بیلی اُریاں دے چس آ گئی اللہ فرماندا ہے میں بادشاہیاں وی دین تے قادر ہاں میں ذلت دین تے وی قادر ہاں وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ میرے بچیاں صدیقی اللہ دے فضل نال پوری ہے اس موضوع دے اتے اگر میں گفتگو کردہ جاواں رات بیت جانی ہے گفتگو کوئی نہیں مکڑی حضرت عمر بن خطاب حضور پاک صلی اللہ علیہ وسلم تو 13 سال نکے کتنے 13 سال مدت خلافت آپ دی 10 سال 6 مہینے 13 دیاڑے گئی بعد نے 6 مہینے تے ترائدیں بھی لکھی ہے بہرحال تو یہ سمجھو بس 10.5 سال حکومت کیتی تو 26 لاکھ مربع میل تے پھیل گئی حکومت جڑے پاسے عمر پاک ٹر دے آئے ایک کاری سفیر روم شوم دے آئے باہر دے ملکاں دے انہاں کیا عمر بن خطاب نو ملنا ہے تے حضرت علی راہ وچ ملے تو انہاں کیا بھائی کتھے گورنر صاحب تے گورنر ماحول تے کتھے بادشاہ دی کرسی لگدی ہے تے کیڑی پاسے محل ہے تے حضرت علی نے فرمایا جی لگے جاؤ گلی دا موڑ کٹ سو تک مسجد ایک ساڈی کچی جئی اوتھے ہن جھاڑو پیا دیندا ہے مسجد وچ جدا نام عمر بن خطاب ہے مسجد تے صفائی پیا کردا ہے مینوں کو کاما میں کچھ کرایا تے دوے بندے نال ہو رہی وہ ہنسے ہس کے انہاں کیا اے بندہ ساڈے نال مذاق کر گیا اسی پوچھیا بادشاہ دا تے پیاندا مسجد تے جھاڑو پیا دیندا انہاں کہ جاؤ جاؤ ہنے مل پوندا گا آ گئے مڑ پیچھے بننے انہاں کہ جا پکی گل کر کے آ تھوڑی نہ کوئی ہتھی ٹپ کو پے جاوے وہ مڑ بننے او کہ حضور مہربانی کرو سانو ملائی جاؤ حضرت علی پاک مسجد دے بوئے گیا حضرت جی آئے نہ تے فرمایا او جیندی کانڈ ایتے نہیں بوئے والے پاسے تے سلوکے تے ٹاکیاں لگیاں یا راج او عمر بن خطاب ہے انہاں کہ جی سانو ملائی جاؤ جے بھی انہاں نوں پاک رہے انہاں پہ بندہ مذاق کیا کردا ہے انہاں کیا او ترائے بندے بیٹھے ہیں حضرت علی فرمایا او ترائے بندے اندر بیٹھے ہیں اکو بانڈے وچ مٹی دی پرات وچ لنگر آیا تے او کھاندے پین تے مسجد دی صفائی ہن کر لئی نے تے ہن اللہ دے گھر وچ بیٹھ کے ٹکر کھاندے پن جا کے ملو انہاں کہ جی نہیں ملاؤ حضرت علی پاک ساتھ ماری امیر المومنین عمر بن خطاب جی میرے ویر علی فرمایا پرانے تیرے آئے نہیں آئے کار انہاں بادشاہاں دی وزیراں دی سفیراں دی آئے عمر ہو جن دے تو دھرتی کم دی پئی وہ ایڈے ایڈے وڈے بادشاہ دا نام سن کے ہلدے پین تے کلمے پڑھ دے پین تے یا وطن چھڑ دے پین آئے عمر حضرت علی نے دسیا جن دے ٹاکیاں بالیاں کپڑے تے لگیاں ہونیاں عمر بن خطاب ہے جے اپنی زندگی وچ چج دا کپڑا نہیں پایا او زہرا دیاں کھجوراں کیویں کھا سکدا ہے
خدا دا واسطہ ہے، اللہ دا واسطہ ہے جنہاں نو محمد عربی عزتاں دتیاں انہاں دی عزت کیتی کرو، ایو جیاں نو نہ سنو جڑا میرے محمد دے یاراں دے اوتے بک بک پیا کردا ہے، کہیں لان تان پیا کردا ہے، انگلی دے اشارے پیا کردا ہے۔ حضرت عمر نے جنہاں نو میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے رب کولوں منگیا ہے، چھکیا ہے۔ اما عائشہ پاک فرمادیاں نے بدھ والے دن حضور دعا کیتی ہے، کدوں؟ بدھ والے دن کملی والے دعا کیتی ہے، جمعہ رات نو حضرت عمر محمد دے قدماں وچ آ گئے۔ دعا کی تھی اللہم اعز الاسلام بعمر، اللہم اعز الاسلام بعمر، یا اللہ عمر دے ذریعے اسلام نو عزت عطا فرما۔ یا اللہ پہلے مفسرین نے لکھیا کہ پہلے حضرت عمر بن خطاب دا حضور نام لے آئے تھے، موڑ اگے عمر بن حشام دا نام لے آئے جنہوں ابو جہل آنے دوواں دا نام لیا، پر پہلے حضور دا نام حضرت عمر دا نام کملی والے دے لباں چوں نکلیا۔ رب آ کے سونیا تیرے منہوں گل نکلے تے تیرا خدا پوری نہ کرے۔ اس واسطے میں رحمان کلونی چنیوٹ ضلع چنیوٹ تحصیل بوانے میں جو بیٹھ کے گل کرنا، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن بیلیو ہاتھ چاہ کے ذرا اپنے عقیدے دی ترجمانی کیتی کرو۔ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں۔ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن۔ جدو حضرت عمر بن خطاب میرے نبی دا کلمہ پڑھ لیا ہے، میرے کریم نبی دا چاچا دا سونیا عمر دے اج تیور چنگے نہیں لگدے، فرمایا چاچا کھڑو ہو جا، چپ کر جا، جے تلوار ننگی لئی آوندا ہے تے اج چپ کر کے بیٹھ جاؤ، میں محمد دی اکھ ویندی پئی ہے۔ اج عمر گھروں ارادہ کر کے نکلے آئے، میں محمد دا سر لے کے آنا ہے، تے میرے رب فرمایا ہے اج عمر سر لین نہیں، سر محمد دے قدماں وچ رکھنے آ رہا۔ آج عمر نبی دے قدماں وچ سر رکھن واسطے آ رہا ہے۔ اے میرے ویرو ساڈے تیرا بڑا کرم ہے، اسی حضرت عمر بن خطاب دے نوکر ہاں۔ اج بھی خانے کعبے دے اندر حجر اسود دے نال ایک چھوٹی جی پالکی بنی ہوئی ہے، او دے وچ ابراہیم علیہ السلام دے پیر لگے نے پتھر دے اندر، جڑے عمرہ کر کے آئے، جڑے عمرہ کرن جا رہے او اس گل نو جان دے نے ویکھیا ہے۔ میں 2013 تو جان لگا، میں نبی دے شہر مدینے اللہ دے گھر وچ جان لگا وا، رب کعبہ دی عمر پاک دے جتھے پیر حضرت ابراہیم علیہ السلام دے جس پتھر دے پیر لگے ہوئے ہیں، وہ جنت وچوں پتھر آیا ہے۔ میرے کریم نبی اس پتھر دی تعریف کر رہے ہیں۔ حضرت عمر پیاندے نے سونیا جی ایڈا چنگا پتھر انہوں مصلی بنا لئیے، زمین تے گل عمر کیتی ہے، اللہ جبریل نو قرآن دے کے توڑ چھڑیا ہے، فرمایا میرے نبی دی صلاح بن گئی ہے، نبی دے یار عمر دی صلاح بن گئی ہے، اساں انہوں عام نہیں رہن دینا۔ وَاتَّخِذُوا مِن مقام ابراہیم مصلی، فرمایا سونیا جڑا عمر پیاندا ہے اینو مصلی بنا لو۔ عمر دی صلاح بن گئی، قیامت تک دنیا نفل پڑھدی رہے گی، ثواب میرے عمر پاک دی قبر وچ بھی محمد دا صدقہ عطا ہونا۔ دریائے نیل نو رکا پیا لکھیندا ہے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ مصر دے اس وقت جڑے گورنر رہے انہاں دا نام ہا حضرت عمر بن عاص۔ انہاں حضرت عمر دے کول بندے گلے انہاں کیا جاؤ ہر سال کڑیاں وڈ وڈ کے دریا سٹیاں کڑیاں موک جسے انہاں لکھیا حضرت جی خط لکھیا، فرمایا جی دریائے نیل وچ کڑی جوان کواری دلہن بنا کے وچ رکھیے نا تے موڑ پانی آوندا تے بہا کے لے جاندا تے جان ضائع ہو جاندی، ان کو حل کڈو۔ حضرت عمر رضی اللہ عنہ کو خط آیا، آپ نے اس خط دے دوجے پاسے نا گھگی ماری پر ماری بڑی ترکڑی، اس سے خط دے بیک سائڈ تے مار کے فرمایا او بندہ دریا دے وچ رکھے جڑا پیراں دا طریقہ ہوئے، او بندہ رکھے دریا دے وچ جڑا پیروں طریقہ ہوئے۔ انہاں کہ جی مقصد فرمایا جدوں رکا رکھنا ہے نا کسے پتھر دے ہیٹھ رکھ کے طریقہ بھجن والا ہوئے، جدوں رکا دریا دے وچ مٹی نال لگنا ہے پانی نو وقت پے جانا، پانی بھج وگنا ہے، پانی قابو کوئی نہیں ہونا۔ یہی کام ہویا ادوں دا عمر پاک دریا چلوایا رکا دے کے اجے تے مڑ کھلوتا نہیں۔ دنیا سب نالوں بڑا دریا جڑا ہے وہ دریائے نیل ہے، جڑا حضرت عمر پاک دے حکم نال چلے۔
ہاں محمد حسین بھائی بہ جاؤ اللہ تو نعمتاں دے اللہ برکتاں دے میرے نبی دے دین دے پارے دے کے مشکلاں کٹ کے صحابہ دی سنت ادا کر کے آئے بیٹھے اللہ حضور دے صدقے خدا تواڈے صدقے ساڈی بھی بخشش کرے حضرات حضرت عمر پاک رضی اللہ عنہ دی گلاں آئے میں جے اگر پڑھدا جاواں نا جیڑا میں جمعے تے بیان کیتا ہے تے لکھیا ہے اللہ جاندا ہے مکدا کوئی نہیں میں مختصر جیاں دو ترے چھوراں دی فرمائشاں نے اس پاسے آواں حضرت علی پاک نے خواب ڈٹھا حضرت عمر دے دور خلافت وچ خواب ڈٹھا تے ڈٹھا کی خواب وچ کہ حضور نماز پڑھائی ہے حضور دے دور دی گل نہیں دور حضرت عمر دا خلافت حضرت ابو بکر بھی دنیا تو تشریف لے گئے ظاہری طور تے حضور بھی تشریف لے گئے ذرا ان گل دے وچ رویہ آئے گا پیچھے نہ ہو جائے حضرت علی خواب ویکھی بھئی حضور نے نماز پڑھائی ہے تے بابو ایک بی بی آکھیا جی آ کھجورا لے کے آئیں ونڈ چھڈو فجر دی نماز وچ یہ خواب علی پاک ویکھ رہے مولا علی ویکھ رہے تے حضور نے نماز پڑھائی ہے تے حضرت علی نے فرمایا کھجوراں ونڈ حضرت علی فرماتے نے میں حضور نے فرمایا کھجوراں ونڈ ایک ایک سارے صحابیاں نوں دے وہ کھجوراں ونڈیاں گئیاں جدوں ونڈیاں گئیاں تے حضرت علی حضور دے کول کھجور لے آئی تے حضرت علی نوں فرمایا ایک تو بھی لے لے فرمایا علی چال فرمایا تو آپ نہ کھا تینوں میں آپ کھوینا علی لب کھول مولا علی نے لب کھولے ایک کھجور حضور نے توڑ کے نہ گٹھلی کاٹ کے علی دے منہ وچ رکھی مولا علی دے منہ مبارک وچ رکھی تے علی پاکاں دے سونیاں کھجوراں اگے اپنے ہتھاں نال بڑیاں کھادیاں پر جڑی اج سائے نہ اگے زندگی وچ نہیں آئی حضور نے اپنے ہتھاں نہ کھوائی حضرت علی فرماندے نے جدوں میں خواب ویکھ کے نہ کھجور حضور نے کھوا دتی تے میں اٹھ بیٹھا اذان ہوگی میں کہ نماز دا ٹائم چل گئی آپ فرماندے نے جدوں میں اٹھیا مسجد تے گیا یا میں مسجد تے اپنے آپ سنتا میں گھر پڑھدا سارے صحابہ رسول 80% حضور صلی اللہ علیہ وسلم بھی سنتا گھر پڑھ دیا اور گھروں پڑھ کے آن والا حضور دی سنت تے عمل کردا ہے جڑے بھی بندے فرض پڑھ کے سنتا جا کے گھر پڑھدے نے حضور دی سنت ادا کردے جی حضرت علی فرماندے نے اگے میں گیا تے یہاں گیا اندر جا کے اقامت ہوگی نماز پڑھی حضرت عمر نے نماز پڑھائی سلام پھریا تے ایویں جی میں خواب ڈٹھا انج باہروں بی بی سونیا او کھجوراں لے کے آئیاں ونڈ چھڈو حضرت علی فرماندے نے وہ لذت کھجور دی جڑی حضور خواب وچ کھوائی ہے اجے میرے منہ وچ چونجی آئی کمال ہے یار چس آ گئی گل میں جدوں پڑھی میرا نزہۃ المجالس فی زینت المحفل دی دوجی جلد وچ میں کتاب وچ پڑھی مینوں چس آ گئی میرے کول کتاباں موجود نے جنہاں وچ میں پڑھیا ہے بڑی چس آئی ہے لذت آئی ہے پڑھ کے جدوں حضور حضرت علی نے فرمایا نا حضرت عمر نے فرمایا علی آئے کھجوراں ونڈ دے سارے نوں ایک ایک حضرت علی فرماندے نے ایویں ہی ہو جی میں خواب ہی ڈٹھا نا ایویں ہی سامنے سارا واقعہ مڑ ظاہری طور تے میں ویکھ رہا جدوں میں کھجوراں ونڈ کے آیا نا تے حضرت عمر دے سامنے ٹوکری رکھی فرمایا سونیا سارے ہو گئے ہن میں بھی کھا لواں فرمایا تو آپ نہیں کھانی تو لب کھول میں تیرے منہ وچ رکھنا حضرت علی پاک فرما دینے سونیا دوجی مل سکتی ہے حضرت علی پاک نے جدو دوجی پوچھی فرمایا جب انہوں راتی محمد مصطفیٰ توہیں دیتیاں لے میرے کولو بھی دو لے لا ہر شئی علی تیری ہے اے حضرت عمر پاک بھی مدینے دی مسجد نبی جو بے کے بیان دے لے بختاں والے نے لوگو جینا دا نعرہ علی علی سارے بولے آئے کوئی جو بلا رہے آج مسجد اس مسجد دے وچ رحمان کلونے وچوں کوئی نبی دا غلام چپ نہیں رہے گا سب مل کے بولن گے او بختاں والے نے لوگوں جینا دا نعرہ علی علی کریم رب دے کریم جانی ہے سب تو پیارا ہے سب تو پیارا علی علی من کنت مولا علی علی میرے نبی نے بولا علی علی صدیق پکارے علی علی فاروق پکارے علی علی عثمان پکارے علی علی من کنت مولا گو فہذا علی المولا جدا میں مولا اودا علی عاشقاں دی گلاں سنائیے تے محبتاں سنائیے حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا عمر جتھے تو ہوسی اوتھے شیطان نہ ہوسی تو اوندا اسے شیطان اگر مرداں وچ انساناں وچ ہویا تے تاں وی نس جاسی جنہاں وچ ہویا تے تاں وی نس جاسی تیرے رستے تے شیطان نہیں آ سکدا میں اکثر دسدا ہوں جندا بچہ راتی ڈرے جندا بچہ راتی ڈر جائے او حضرت عمر دا 4 واری شہادت والی انگلی نال سینے تے سجے پاسے شروع کرے حضرت عمر دا نام
حضرت عمر دا نام لکھ چھڈو، حضرت عمر دا نام سینے اتے لکھ چھڈو، بندہ آپ راتی ڈردا ہوئے، بی بی ڈردی ہوئے، بچہ ڈردا ہوئے، حضرت عمر دا 4-5 باری نام آئے سینے اتے لکھ چھڈو، راتی چاس نال سوسی، کیونکہ جتھے عمر دا نام لکھی جاوے وہ ڈرین والیاں شیاں نیڑے نہیں ہوندیاں۔ لو جی شام دے علاقے چ ایک بندہ آیا تے آ کے سیدھا روزہ رسول وچ سلام کیتا، اوتھوں نکلیا تے جنت البقیع چ اوتھے حضرت عباس بن عبد المطلب دا قبا اوتھے گیا، اس جا کے تے سلام کیتا، سلام کرنا اس تے اندر بڑھن لگا تے اگے حضرت ابو بکر تے عمر نو لوکی گالاں پہ دین، بے ایمان اوتھے کتے دی طرح بھوکن پے حضرت ابو بکر تے عمر نو۔ اس بندے نو لگی آئی بھوک کھاندا ہے کوئی اج عمر دے نام تے روٹی دے وے، یہ نوادے نے بلدی اتے تیل سٹنا۔ ایک بندہ کسی دا مخالف ہوئے تو اندے سامنے اندہ نہ لیا جائے وہ چنگا ہے، وہ اچھا نہیں سمجھدا، او در روزے چ داخل ہو کے آندا ہے کوئی اج ابو بکر تے عمر دے نام دا روٹی دا ٹکڑا دے وے، میں بھکھا واں، اج میں محمد دے یاراں دا صدقہ کھانا ہے۔ اوتھوں ایک بابا نکلیا، انہیں غصے نال باہوں پھڑیا، انہاں آکھیا آ تینوں اج محمد دے یاراں دا صدقہ میں کھوینا۔ گھر لے گیا، گھر لے جا کے بٹھایا، بٹھا کے اندر گیا، لے آکھیا یار جڑا نہ لے آئی دوبارہ لے، او دا کیا میں نہ اے ہی لے آئے، نبی دے یار بھی اللہ، خود محمد بھی اللہ، انہاں دے نام دی روٹی مل جائے۔ انہیں آکھیا منہ کھول کے زبان بھی کھا، جڑی زبان نال نہ پیا لینا ہے۔ اس بندے نے جڑا حضرت عمر دے نام دا منگن والا آئی، جڑا منگتا گئی تاجدار صداقت ابو بکر پیر علی دا، حضرت عمر فاروق دا، انہیں زبان کڈیے۔ اس بے ایمان نے ایڈا ڈاڈا تلوار ماری ہے، کھنجر ماریا، بلیڈ ماریا، دی زبان کپ کے رکھ چھڑیے۔ اس آکھیا جا زبان چکلا میرے گھروں دفاع ہو جا، اسی انہاں نوں چنگیاں نہیں سمجھ دے، میرے گھر وچ ابو بکر تے عمر دے نام دے تینوں کھانے دی تھاں تے موت دینی ہے۔ انہیں اپنی کٹی ہوئی زبان چائی، رحمان کلونی چومن والے ہو، حافظ امین صاحب دی معیت چ بہن والے ہو، انہاں بزرگاں دے سومنے سائے چ بہن والے ہو، اللہ دا واسطہ گل دل دی تختی تے لکھ کے لے جاؤ، انشاءاللہ مرن تک کم دے گی، قبر وچ بھی کم دے گی۔ اے فقیر دے جملے سنبھال کے لے جاؤ میرے ویرو۔ جدوں بیلی زبان چال نبی دے در تے اپنے آئے، نبی دے گنبد خضرا دے سامنے آگا سونیا میں کوئی زیادتی نہیں کیتی، جبر نہ کیتا، جڑے نال سمائے ہوئے نہیں انہاں دا صدقہ روٹی دی برکی منگ بیٹھا، جڑے شہر دیاں باسیاں نے میرے نال زیادتی کیتی آ، کملی والے لج پالے لج پالی نہیں بھائی بیٹھا ہے ابو بکر تے عمر نال، ایویں روزے نال ٹیک لائی، اکھ لگ گئی ہے یا اکھ لگی ہے، حسین دے نانے دی زیارت نصیب ہو گئی ہے، ابو بکر تے عمر پاک دی زیارت نصیب ہو گئی ہے۔ او میرے ویرا ابو بکر تے عمر دی زیارت ہوئی، میرے کریم نبی دی آواز آئی فکر نہ کر گھبرانا، اینو کٹن دی جاچ سانو جوڑن دی جاچ، کٹن جان دے لے اسی جوڑن جان لے۔ ابو بکر تے عمر نو میرے نبی فرمایا پرانا تہاڈا ہے، تہاڈے نام تے زبان کٹائی بیٹھا ہے، اٹھو دی زبان جوڑو۔ ابو بکر صدیق عمر پاک اٹھے، اٹھ کے انج علی پاک خواب وچ ویندا پیا بیلی، انج حضرت سیدنا عمر پاک نے اودی مٹھ کھولی، حضرت ابو بکر صدیق نے اودی زبان چا کے دتی۔ ابو بکر صدیق نے کی کیتا ہے، انج اپنا لوابے دان انج لا کے زبان دے اوتے اودے لب کھولن منہ کھول کے جتھوں زبان کٹی تھی آئی اوتھے لوابے دہن لایا، پھر زبان نال رکھ دیتی ہے۔ تھوڑی دیر تو بعد اللہ اکبر دی صدا ہو گئی، اذان ہو گئی، بیلی نو ٹھڈا لگا، کوئی بیلی دے نال لگیا تے بیلی اٹھیا، اٹھ کے ہاتھ ویلے ویندا آندا میری زبان کٹی ہوئی آئی، میری زبان میرے ہاتھ چوں کدھر گئی۔ پھر خیال آیا جن دے نام تے کٹائی آئی سائیاں جوڑ چھڈیے، اج اپنے لب وچ کھول کے زبان پھڑ کے ویندا ہے، انج لگدا جویں کٹی ہوئی کوئی نہیں۔ پھر نبی دے روزے تے کھلو کے آندا لاجپال پریتا توڑ دے نہیں، جیندی ماں پھڑ لین اونوں چھوڑ دے نہیں، اے لگیاں توڑ نبھا دیں دے راواں وچ کبھی کسے نوں چھوڑ دے نہیں، بڑی یار نبی دے آئی یاراں دا۔
اوے سنی بن کے رویا سیالوی ایک منٹ کھلو جا میرے نال لے لین ویا فقیر آ میرے مولا حسین دے نوکر آ ابو بکر عمر پاک دے نوکر صدیق پاک دے نوکر اوے سجنوں کالے تھگڑے پا کے محرم وچ بیلیاں نال نہیں رل جانا اللہ دا واسطہ ہے یا تیرے زمان تے حسین حسین ہوئے یا اللہ دا قرآن جاری ہوئے تینوں بھی بندہ اے نہ آکھے او صحابہ دا گستاخ جا رہا ہے انہاں سنگیاں دے نال دا لباس ہی نہیں پہنا جڑے صحابہ دی توہین کر رہے ہیں اسی تے آل دے بھی نوکراں اصحاب محمد دے بھی نوکراں پیر سیال لجپال دے بھی نوکراں حضور میر علی شاہ دے بھی نوکراں سلطان باغ دے بھی نوکراں اسی تے ہر ویلے یانے اپنی یار نبی دے یارا دا شک ہوئی تا چل مدینے ہوے خیل جوڑ مزارا اللہ دا واسطہ حضور دی آل نال پیار رکھیا ہے حضور دے صحابہ نال پیار رکھیا ہے یہ تانوں پتہ ہے کہ النظر الی وجہ علی عبادہ و ذکر علی عبادہ یہ ساڈے تک پڑھائی کی سستی ہے حدیث میں ان دا تعارف دیواں جے سانو دسیا کہ علی دا مکھڑا ویکھنا عبادت ہے علی دا ذکر کرنا عبادت ہے خدا دی قسم لیا بخاری شریف میرے سامنے لیا سیاستہ میں قرآن سر تے در کے رکھنا رکھ کے تن دسنا اے علی پاک دی تعریف حضور دے لبائیں چجڑی ابو بکر سنائی ہے لوکاں نو علی دا ذکر کرنا بھی عبادت ہے علی دا مکھڑا ویکھنا بھی عبادت ہے میں ایک شعر لکھے آیا میرا دل کردا ہے کہ تسی بھی سنیا اسی میرا بھی دل کردا ہے میں بھی او پڑھ چھڈا جڑا حق نہیں ملدا ہے درنو جڑا حق نہیں ملدا ہے درنو ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لین تے نہیں آیا جڑا راضی عمر دا منکر ہے اجے بشر زمین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک نتا وقت سچ زمین تے نہیں آیا حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ حضرت علی پاک ایک رستے تو گزرے انہیں ایک آخری نکتہ تو نہ دیوں میں پڑھ لے کام مجھے حضرت علی پاک ایک رستے تو گزرے تے گزردیاں میرے پیر علی دی نظر پئی ایک ایالی بکریاں پہ چار دائی تو دی بکری ایک بننے تو نکھڑ گئی ایالی چو نکھڑی تھی اگاں کسے دا اجاڑا پہ کرے کسے دے پٹھیاں حضرت علی پاک نے ویکھ کے اس بیلی نے پوچھیا بھیا بکری کہیں دی اسا کہ جی میری اسا کیا بھیا فصل کہیں دی اسا کہ فلانے مدینے دے بندے دی تے بکری تیری یودے وڑ گئی ہے تے ان دا اجاڑا پہ کر دیئے کسے دا حق پہ کھان دیئے مینوں لگدا ہے حضرت دیاں ضرباں لگیاں عمر ٹرتے نہیں گیا آسمان والمو کر کے پیر علی نے آکھے اللہ اکبر قالوا انا للہ و انا الیہ راجعون وہ بندہ کھڑ لگا جی بکری تو انہوں کیویں خبر دے چھڑی اے بھئی حضرت عمر شہید ہو گئے فوت ہو گئے تو آڈے کھڑ کی ثبوت ہے فرمایا عمر دے ہوندیاں بکریاں بھی کسی دا حق نہیں کھا سکدیاں عمر دے ہوندیاں جانور بھی کسی دا حق نہیں کھا سکدے حضرت علی پاک روندے مدینے حضرت عمر علی گلی چ وڑے تک چیخاں دی پکار پئی ہوئی اگو دنیا پہ روے وہ یہودی آ اس پیر پھاد لے دا کیا علی تیری ریسرچ تو بھی صدقے تیری علم تو بھی صدقے تینوں ایک میں پتہ لگا بکری کسے دا اجاڑا پہ کر دیو دا کیا عمر دے ہوندیاں جانوراں نو بھی ایڈا ڈارے بو عمر دے ہوندیاں عمر مار چھڈنا ہے جے کسے دے حق علی انگلی کیتی اوے مولا سلیمان اچ رحمان کلونی اچ وسن والے ایمانداری نال دسو علی پاک اس گل دی تصدیق پہ کر دین بے عمر دے ہوندیاں کوئی کسے دا حق نہیں کھا سکدا اوے عمر کسے عمر دے ہوندیاں بکریاں کسے دا حق نہیں کھا سکدیاں اوے عمر خود زہرا دا حق کیویں کھا سکدا ہے سارے یار حضور دے ہنیالا کوئی دسے نہ چارا ورگا
نہ کوئی ہویا نہ کوئی ہو سی نہ جان نے سارا ورگا نہ اس دھرتی پیدا کیتا نہ چواں یاراں ورگا آزم شان صدیق کی دسا ایک یار ہزاراں ورگا حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ ایک صحابی رسول نقل کردہ آندہ ہے کہ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ہوتی جدو موت واقع ہوئی ہے نا جی حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی عمر بھی 63 سال حضرت ابو بکر صدیق دی عمر بھی 63 سال حضور دی جدو وصال ہویا ادو حضور دی عمر بھی 63 سال جڑے یار دے نال انج مٹ کے لگے آئے نے وہ کسے نال زیادتی کر سکدے نہیں حضرت عمر تے اتنے عادل اور قوی آئے کہ آپ نے مدینے دے بازار وچ بکڑ ماری بندے نو ویکھی تے ویکھ کے آپ نے تلوار میان چوں کڈ کے انج سیدھی کیتی او بے علی کدے او دا کیا ایدے فرمو راٹھ یہ تے مڑ جانے ہاں کاچے چ کی ہو سکے کچھ بھی نہیں وہ دو رنگ اڑ گئے فرمایا کچھ نہیں تے رنگ کیوں اڑے اون جگری تے بیلی اڑی شراب دی بوتل ٹچ کر کے ہٹا فرمایا اچھا آئے تینوں ٹھنڈ لگی آئی جیڑی کچھ ٹھائی حضرت عمر بوتل پہ پھٹ دین تے اوتاں رابطہ پہ کردا ہے آج عمر دے کوڑیاں کولوں بچا لا اگوں زندگی چ نو پیندا عمر معافی کوئی نہیں دینی عادل ہے تے سچا ہے اس معافی لو نہیں دینی آج عمر دے کوڑیاں کولوں بچا لا اگوں نو پیندا حضرت عمر بوتل کھولی کھول کے آئی سٹی تڑی دے اوتے تے وچوں دودھ نکلیا آپ مسکرا کے فرمایا لکا کے لے جان والی شے کوئی نہیں قدماں تے ڈے کے آندا ہے آج تیرے رب نال سودا کیتا ہے عمر چس آ گئی ہے بہادر تو بھی بڑا ہے پر تیرے رب بھی بچس دے چھڈیے کیویں ہوزا کیا لئی دارو ہی جاندا پر تیتھوں ڈردے اج رب کولوں معافی سچی منگی ہے رب بیڑا پار کر چھڑیا ہے اس واسطے میاں صاحب فرماندے نے ایک گناہ او میرا ماں پیو ویکھے تے دیوے دیس نکالا وہ لکھاں گناہ میرا مولا ویکھے تے پردے پاون والا سہواری میں توبہ پھلی تے مولا میں آوے اتبارا مڑ بھی مولا فضل تیرے دیاں تے میں آسا رکھنے والا 27 ذوالحج نو یا 28 ذوالحج نو فیروز لولو یہودیوں نسل آج انہیں حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ تے وار کیتا 3 دن آپ علیل رہے چوتھے دن حضرت علی پاک فرمان دن اسا حکیم نو صدیا پر حکیم راچ ویک کے آندہ ہے آج ایڑ لوکاں دی فصلاں پہ اجاڑ دن میں واپس چلے ہیں عمر شہید ہو گئے عمر دی روح پرواز کر گئی ہے بود دالے دن حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ فرمان دن کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تے کاری زخم ہوئے جمعرات والے دن منگل والے دن آپ تیوار ہوئے جمعرات والے دن حضرت عمر اللہ دی بارگاہ وچ حاضر ہو گئے کسے بدھ لکھیا کسے جمعرات لکھی حضرت عمر تو بعد حضرت سیدنا عثمان حضرت صہیب رضی اللہ تعالی عنہ نے آپ دی وصیت کے مطابق نماز جنازہ پڑھائی میرے ویرو 10 سال 6 مہینے تے 4 دن یا 13 دن حکومت کرنے والا او نبی دا یار اج بھی جندے چرچے آسمان تے زمین تے گھن اے حضرت عمر ہوئے جڑا مرید مصطفیٰ بھی ہے تے مراد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین سونیا اور نبی سونے غیب دی خبراں دیون والیا انہاں لوکاں نو دس دے تینوں اللہ بھی کافی ہے تے جڑے اج تیرے غلام بنے نے عمر دی بھی کافی نے حضرت عمر دی شاناں میرے خود رب نے بیان کیتیاں انج منبر تے ایتھے حسین بیٹھے حضرت عمر بیٹھے تے اوتھے حسین آ گیا تو نانے والا منبر ذہن چاہے نا بیٹھے میرا نانا باندا ہوندا ٹھو ٹھو مولا حسین آئے تو اس وقت آپ دی عمر مبارک 10 تو 11 سال دے قریب آئی جدو حضور نے وصال فرمایا 6 سال تے کچھ مہینیاں دے حسین پاک آئے 6 سال تے کچھ مہینیاں دے 2 سال حضرت ابو بکر والے پالو تے پھر اگے حضرت عمر نو لے آؤ 10 10.5 سال عمر ہوئے گی حسین پاک دی جدو حضرت عمر پاک منبر تے بیٹھے او تو فرمایا عمر چاچا لاؤ میرے نانے دے منبر تو یہ نہیں روڑا پایا نہیں زید پائی بلا ہے میں کرسی چھڑنا آج تو مر کرسی چھڑنا آج تے سائیں قانونی تروڑ تروڑ کے پران ساٹھ چھڑنا
کرسی تے بانا ہے جی اج ایک بابے دا پروٹوکول کسی نیٹ تے گلیا 150-200 گڈیاں جڑیاں بابے دے نال آئیاں صرف پروٹوکول والیاں وہ باؤ تسی جڑے ہتھاں تے چھالے بنا کے نا تسی انہاں دے پروٹوکول بنائے ہو تہاڈا خون چوسیا جا رہا تے جڑے پروٹوکول اگے لے رہے ہیں حضرت عمر رضی اللہ تعالی عنہ جدوں حج کرن گئے نا تے رستے دے اندر حضور دے غلام نے ویکھیا بھئی او خیمہ لے کے آیا اوتھے خیمہ کروا امیر المومنین نے آپ نے فرمایا پیچھے جاؤ رخ ہے تسی بھی جتھے سونا اوتھے میں بھی پے رہا آپ دے کول کپڑے آئے جڑا کھیت سرانا ہوندا کوئی جی آپ نے کر کے دا سرانا بنایا ریت دی ٹبی اچیرڑی چ کیتی تے اپنا کپڑا رکھ کے تے باں سیرڑ دتی تے سہیں رہے ہاں جی انج دے آئے حضرت امام حسین نے فرمایا لو چاچا میرے ممبر نانے دے حضرت عمر اڈو لٹھا لے کے تے حسین فرمایا چاچا اٹھیو تا جی حکم ہو گیا انج باؤں پھات کے فرمایا باؤ ممبر حضرت عمر پاک لے آکیا سونے آجے ممبر تے بہائی بیٹھے نو لایا کیوں ہے ان بہندہ کیوں پہ فرمایا میں ویکھی آئے میرے نانے دے ہوں دے آؤ مینو موڑیاں دے بھی بغیں دے آؤ میرا متھا بھی چم دے آؤ پیر بھی چم دے آؤ چاچا عمر بہ جا مینو پتہ لگ گیا ہے جی میں میرے نانے دے ہوں دے آؤ میری عزت کر دے آؤ میرے نانے دے جان تو بعد بھی صدیق بھی میری بھی حیا کردہ رہا ہے فاروق اعظم بھی میرا حیا کردہ رہا ہے میں آنا کڑوٹیاں دھیان تے کرو جنوں آپ حسین ممبر تے بغاوے اس عمر نو جمعی ہی کوئی نہیں کوئی لا سکدا ہوے اللہ پاک کے دعا کرنے اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے دن رات دے مسلسل سفر حضور دا ذکر تھوڑا تھوڑا حصہ سرکار دے ذکر دا تانوں سنیندیا رہیدا ہے میرا بچہ رون کی دے تہاڈا واقعہ انشاءاللہ فرمائش دا مڑ کدی صحیح کہ ہن اس نے انج ہو جانا ہے ادھا گھنٹہ اس میں مٹھی بھریاں تے موبائل تو کاٹ کاٹ کے جی آئے سنینا ہے کربلا میں محرم شروع ہو سی تے پڑھسا نہ رنجو میں پڑھ دے ہر ویلے رانے چلو میں ایک جملہ سرکار حسین بادشاہ ہاں ویکھ لو کنیاں فرمائشاں ہو گئیاں کٹھیاں ہیں آہا میرے ویراں اے او ذکر نے جنہاں نو سندیاں سینے ٹھر دے رہندے اچھا اہل سنت و جماعت ہے جڑا ایک پیاندا مینوں حسین سنا چھڑ ایک پیاندا مینوں صدیق پاک سنا چھڑ ایک پیاندا مینوں سلطان بہو سنا چھڑ ایک پیاندا مینوں عثمان غنی سنا چھڑ کوئی دسیا ہے جڑا جن دے نال سنی پیار نہ کر دے ہون اے سنیاں دے بختاں چاک چارے یار بھی پائتن پاک بھی تے اولیاء کاملین بھی ہاں ہر شے دی کوئی نہ کوئی حد ہوندی ہر شے دی کوئی نہ کوئی حد ہوندی پر بے حد ایسے رچ رجا چھے ہر شے دی کوئی نہ کوئی حد ہوندی پر بے حد انداز حسین ساری دنیا دا ناز محمد تے پر محمد دا ناز حسین ساری دنیا دا ناز محمد تے پر محمد دا ناز حسین اللہ دیتا سیالوی صاحب محسن بیٹا غور نہ سننا اگلا جملہ چاساڑا ہے سانو دسے آئے آقا دے سجدے نے ساڑی اصل نماز حسین یہ عشق ہے یا عشق کی التحام حسین یہ عشق ہے یا عشق کی التغام حسین سجدہ رب کو کرتا ہوں یاد حسین آتا ہے میرے لاجپال نبی حسین پاک
दोवें बैठे ने मेरे नबी सजदा कीता है हुसैन मोड़ियां ते बह गया है मेरे मौला हुसैन मोड़ियां ते बांधिया नाल 1 2 3 4 5 तस्बीहां नबी पढ़दा गया है एक अतरां ते भी हुसैन नहीं लथा ते अतरां वाल भी नबी नहीं गया जदों 72 तस्बीहां हो गईयां हुसैन मोड़ियां तो ले बैठा है नाने जफ्फा मार लिया है डीकर निकल गई है फरमाया पुत्रा तेरा करबला दा वेड़ा मैनू याद आ गया है उधरों मां ज़हरा नूं पता लगा है मां ने पुत्र नूं सीने ला लिया फरमाया पुत्रा तेरा नाना ज़ईफ नहीफ कमजोर है आज बड़ी देर लम्मे सजदे नाने नूं कराए नहीं पुत्रा एडी ज़्यादती ना करिया हुसैन ने निक्के निक्के रहमान कलोनी वाले हाथ बन ले ने हुसैन दी अखां विच अथरू आ गए ने ओ जाने मां जी अज नाने लम्मा सजदा कीता है अज 72 तस्बीहां मेरे नाने पढ़ छड़ियां ले अम्मा फातिमा याद रख ला वेला याद दे मैं 72 दी गिनती असगर तो शुरू कर सा मैं जवान पीर पुत्र अकबर ते ले जा सा मैं फिरा गाजी अब्बास तो शुरू कर सा मैं हुर तक ले वैसा जदों 72 का मुल पै गया उदों हुसैन ने ते पढ़ के नाले कुरान पढ़सी नाले मदीने आलमो करके अक्सी नाना छाती मार ला मैं मदीनियों कचावे भर के ले आया आज मैं वेले कर छड़नी जेड़े टुर के जा सकते आए मैं टुरे नहीं जेड़े नाए जा सकते हुसैन हत्थां ते चा के अली असगर नूं लै गया नाना करबला दी सिकदी रेत कोलू पुछ ला इस भी मैनू आखिया हुसैन मैं बड़ी तरकड़ियां मैं किसे नूं ना टिकण दिता मैं अड्डी मार के आखिया तेनू लोकी करबला आंदे ने अज हुसैन जदा डेरा लै सी तेनू करबला मुअल्ला नाल दुनिया याद कर दी रासी अज मेरे हुसैन ने 72 का मुल पाया करबला वाला अली अकबर दी लाश चा के मेरा हुसैन खैमे अल टुरिया है सद मारी है नाना पुत्र जवान लाशा चावणियां बड़ियां औखियां होंदियां ले पर अज करबला वाल छाती मार ला मैं जवान भी टोर छड़े नहीं मैं दूध पींदे भी टोर छड़े नहीं बस हिको शर्त आई नाने दा दीन रह जाए ओदी आन रह जाए ओदी शान रह जाए लुटी जाए भावें चौक हुसैन दी अज पर नाने दा जिंदा इस्लाम रह जा मेरे हीरो जिक्र बड़े तरकड़े अल्लाह पाक अपने हबीब दे सदके कावश को कबूल फरमा